کتھے گھر اے؟ میں جاندا سی ادھر ملتان، ڈیرہ اڈا چوک، ڈیرہ اڈا چوک، ایہہ گل سنن والی اے۔ اوتھے سی سیف اللہ بھٹو صاحب۔ اچھا۔ لین دین دا کم سی۔ اچھا، مینوں نہیں سی پتہ بالکل وی کہ سرائیکی بیلٹ اے یا پنجابی بیلٹ اے، جو وی اے۔ ٹھیک اے، میں آپاں یار میں اوہنوں سلام کراں، میں پنجابی گل کراں، اوتھا بہہ ونج۔ ٹھیک۔ مہینے بعد چکر لگدا سی، مہینے بعد اپنے کیبن چ بیٹھا ہوندا سی، دوروں مینوں دیکھے، بس ٹھیک اے۔ یار، مہینے بعد آیا، کوئی مہمان اے، کوئی بندہ دوروں آیا یار۔ کوئی گل کری دی، کوئی حال چال پچھی۔ کچھ نہیں، بس ٹھیک ہے، آپ کا کام ہو جائے گا۔ لیکن میں وی گرمی دا ماریا سی، وڑ گیا اندر۔ میں، بھٹہ صاحب، خیر تے ہے؟ کی گل؟ کیوں؟ تینوں سرائیکی نہیں آندی؟ ہاں جی۔ تینوں سرائیکی نہیں آندی؟ میں کہیا، جی آندی اے۔ آ پچھے بہہ ونج، ونج لسی چا آ۔ ایہہ وی ہویا۔ ہاں، ہن گل بنی اے نا۔ ہاں جی۔ ساڈی بولی چلیسیں تے تیکوں لسی ملسی۔ ہاں جی، ہاں جی۔ پنجابی چلیسیں تے تیکوں پانی کنا دیسوں۔ نہیں ہے یہ ہر جگہ ہے نا۔ ہاں۔ یہ ہر جگہ ہے۔ اچھی چیز نہیں ہے۔ نہیں۔ ناپسندیدہ چیز ہے، ظاہر ہے، چاہے وہ ٹٹی بھجی جو وی آندی پنجابی ہو، چاہے سرائیکی ہو۔ ہن اوہدا کم ہے سمجھن۔ میں جو وی بول رہیا، اوہ سمجھدا کہ نہیں سمجھدا؟ ڈو ولا ڈو، چار ولا ڈو، سانوں ہو جائے۔ نہیں، ذوالفقار نے نا یہ بڑی یاد کی ہوئی ہے۔ ڈو ولا ڈو، چار ولا ڈو، چھی۔ اوہ بھٹی صاحب، مینوں چٹکلا یاد آ گیا نا۔ ہاں۔ میانوالی دا سی نا کوئی ٹریفک والا وارڈن۔